بسم الله الرحمن الرحيم بسم الله. الحمد لله الذي جعل أصحاب محمد مجتهدين في الإسلام وآل محمد مرشدين للأنام والصلاة والسلام على حبيبه وآله وصحبه أخيار الأنام. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. صدر جلسہ استاذ حضرت علامہ مولانا مفتی محمد عبد المغیث صاحب مدظلہ العالی اور معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حضرت علامہ مولانا محمد نوید احمد صاحب اور انہوں نے رفقا دوست احباب دے تعاون نال ملتان شریف ڈیرہ محمدی دے علاقے اج دے اس مبارک جلسے دا موضوع جو ناچیز نے منتخب کیتا ہے اس دا عنوان ہے شہادت سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ. محرم الحرام شریف دا مبارک مہینہ ختم ہویا. سفر شریف دی ابتدائی تاریخاں نے شہادت سیدنا ابن زبیر رضی اللہ تعالی عنہ
اس مناسبت نال بیان کیتا جا رہا ہے کہ کربلا دا واقعہ بیعت یزید تو انکار دی وجہ نال وجود وچ آیا سی۔ کربلا دا واقعہ بیعت یزید تو انکار دی وجہ نال پیش آیا ہے، اور سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ دی شہادت بھی انکار بیعت یزید دی وجہ نال پیش آئی۔ جس طرح کہ جناب نو معلوم ہے کہ 5 بزرگاں نے، 5 صحابہ کرام نے یزید پلید دی بیعت تو انکار فرمایا سی۔ سیدنا امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، سیدنا عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالی عنہ، اور سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ عنہ۔ یہ 5 صحابہ کرام نے یزید دی بیعت تو انکار کیتا۔ جنہاں وچوں دو صحابہ کرام عبداللہ بن عباس اور عبداللہ بن عمر چار سال تو بعد 56 انکار کیتا، 60 دوبارہ بیعت کر لی، تو انہوں نے انکار بیعت تو رجوع کر لیا۔ سیدنا امام عالی مقام رضی اللہ تعالی عنہ انہوں نے کربلا شریف کے اندر اقرار بیعت فرمایا، اقرار بیعت فرمایا، پہلو انکار بیعت فرمایا۔ تو پہلے آپ دے اجتہاد نے انکار کرایا، اور بعد وچ آپ دے اجتہاد نے اقرار کرایا۔ اس مسئلے دی وضاحت ناچیز دے سابقہ موضوعات دے اندر ہو چکی ہے۔ سیدنا عبد الرحمن بن ابی بکر یعنی حضرت ابو بکر صدیق دے بیٹے عبد الرحمن، انہاں بھی انکار فرمایا سی۔ انہاں دی وفات شریف ہو گئی۔ انکار دے اتے ہی یہ وفات فرما گیا سن۔ سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ انہاں انکار بھی کیتا، اور آخری دم تک انکار دے اتے قائم رہے۔ انہاں دیاں خوب جنگاں ہوندیاں رہیاں، یعنی بہت بڑیاں جنگاں ہوندیاں رہیاں۔
انہوں نے مکہ المکرمہ دا علاقہ ملیا سی، کعبے شریف دے نال آپ نے جا کے اپنا مقام منتخب فرمایا، قیام اتھے رکھیا، ساری زندگی آپ اتھے قیام رکھیا، اور ایک وقت دے اتنے جا کے انہوں دی حکومت بھی قائم ہوئی، بہت بڑے علاقے تک چلی گئی۔ جنہاں نے بیعت کا انکار کیتا سی انہاں وچوں حضرت عبداللہ بن زبیر ہی واحد بزرگ سن کہ جنہاں نو حکومت قائم کرنے دا موقع ملیا ہے۔ آپ صحابی رسول نے عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ جلیل القدر صحابہ چنے، آپ دے والد گرامی حضرت سیدنا زبیر بن عوام نے، زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی مبارک پھپھی بوا سیدہ صفیہ دے بیٹے نے۔ سیدنا زبیر بن عوام جڑے حضرت عبداللہ دے والد نے، انہوں نے صحابہ اکرام دے اندر ایک خصوصی امتیازی مقام حاصل سی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حواری ہون والے، حواری رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آپ علیہ الصلاۃ والتسلیم نے حضرت سیدنا زبیر بن عوام نو کچھ مہماں دے اتے، کچھ اہم کماں دے اتے روانہ فرمایا۔ اس تو بعد جب وہ کامیاب ہو کے واپس آئے، خوشی اور رضامندی نال وہ عمل آپ نے انجام دیتا، تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے اس موقع دے فرمایا لکل نبی حواری و حواریہ الزبیر بن عوام، ہر نبی دا حواری ہوندا ہے، یعنی مخلص ساتھی ہوندا ہے، تو میرا مخلص ساتھی زبیر بن عوام۔ قرآن پاک دے اندر آوندا ہے، قرآن پاک دے اندر آوندا ہے قال الحواریون نحن انصار اللہ، حضرت عیسیٰ علیہ السلام دے حواری سن، خالص مخلص یار، خادم، دوست، یار۔ حضور نے فرمایا ہر نبی دے حواری ہیں، میرے حواری زبیر بن عوام نے۔ ایک طرف حواری رسول اللہ ہون دی شان حاصل ہے، دوسری طرف عاشرہ مبشرہ وچوں نے، انہاں 10 صحابہ کرام وچوں نے جنہاں نو حضور سید عالم نے حین حیات ظاہری دے وچ بشارت جنت دے دتی۔ 10 صحابہ کرام جنہاں نو کہا جاندا ہے عاشرہ مبشرہ، انہاں دے اندر داخل نے۔ آپ علیہ الصلوۃ والتسلیم نے تیسری شان انہاں نو یہ دتی کہ انہاں نو حضور دی زبان رسالت نے شہید فرمایا۔ کی فرمایا؟ اور اس موقع تے فرمایا جس وقت 10 صحابہ کرام یعنی سید عالم صلی اللہ علیہ وسلم دے 10 یار حضور دے نال ایک پہاڑ دے اوتے موجود سن، تو پہاڑ
وچ زلزلہ آیا، حرکت آئی، آپ نے فرمایا اس کون انما علیک نبی اور صدیق و شہید، آرام کر، تیرے تے یا نبی کھلوتا ہے یا صدیق کھلوتا ہے یا شہید کھلوتا ہے۔ اس موقع دے اوتے حضور دے نال یہ 10 صحابہ کرام سن، جنہاں وچ صدیق تے صدیق اکبر سن اور باقی سارے شہید سن۔ زبان رسالت نے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ نو کی فرمایا؟ شہید۔ بولو اللہ اکبر۔ دوسرا حواری، تیسرا جنتی، 3 شانہ زبان رسالت نے انہوں نے عطا فرمائی۔ اتوں حضور دی ایڈی قریبی رشتہ داری آپ دے پھوپھی دے پتر نے۔ تو یہ زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے حضرت عبداللہ بن زبیر۔ میں عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ دے متعلق کچھ بیان کرن تو پہلا انہاں دے والد گرامی دے حوالے نال ایک گل کرنا ضروری سمجھنا۔ وہ جناب سب دوستاں نے پہلی مرتبہ سماعت کرنی اس انداز نال، جس انداز نال میں اس نو بیان کرنا ہے، وہ ہے حضرت سیدنا زبیر اور سیدنا طلحہ، یہ دونوں شہید بھی نے اور انہاں 10 صحابہ شامل نے جنہاں نو حضور نے جنت دی بشارت دیتی۔ یہ دونوں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت دے مسئلے وچ ایک اجتہادی مسئلے وچ حضرت سیدنا عثمان غنی دے خون دے انتقام دے اجتہادی مسئلے دے اندر مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ دے مقابلے وچ آئے دونوں صحابہ۔ مولا علی بھی اسے پہاڑ دے سن، یہ دونوں بھی اسے پہاڑ دے سن جس پہاڑ تے حضور نے فرمایا ہلدا کیوں ایک لو جا، تیرے تے نبی ہے یا صدیق ہے یا شہید ہے۔ اے جڑے 10 صحابہ اتھے موجود سن انہاں وچوں 3 حضرت زبیر، حضرت طلحہ، مولا علی، اے دو اے مولا علی دے مقابلے وچ آئے۔ مسئلہ کیڑا سی؟ حضرت عثمان دی شہادت دا سی۔ اجتہادی قسم دا مسئلہ بن گیا، پریشانی بہت زیادہ ہو گئی۔ یہ میں گل اس واسطے کرن لگا جو حالا بدبخت قسم دے لوگ صحابہ کرام دے جھگڑیاں اپنی کمینی زبان، جاہلانہ زبان کھولنے دی جرت کرتے ہیں، اے گل سن کے نہیں کریں گے انشاءاللہ۔ جنہاں نو اللہ نے سلامتی تباہ عطا فرمانی ہے، وہ جی مولا علی دے مقابلے چاہ گئے۔ لیکن دیکھو اگر مولا علی دی شان ہے تو یہ بھی ویکھو نال مقابلے کون ہے؟ وہ بھی تے وہ بندے نے جنہاں نو کٹھے سرکار نے فرمایا ہے جنتی 10 دے 10 جنتی نے۔ حضور انہاں دے آن والے سارے حالات دیکھ رہے سن، پھر فرمایا جنتی، انجام دس رہے نے۔ تے رسول دی زبان جنوں جنتی فرماوے اس دے خلاف اگر کسی دی زبان کھلے گی تے سمجھو زبان انہوں جہنمی بنا رہی، کیونکہ او دی زبان تے رسول اللہ دی زبان دے مقابلے وچ آ رہی۔ دوستو حضرت سیدنا زبیر بن عوام نو
جنگ جمل دے اندر مولا علی دے مقابلے دے وچ شہادت نصیب ہوئی. حضرت طلحہ نو بھی شہادت نصیب ہوئی. مولا علی دے مقابلے میں شہادت نصیب ہوئی اور وہی شہادت نصیب ہوئی جدی بشارت رسول اللہ نے دتی سی. پھر سمجھو حضور دی زبان نے فرمایا سی نہ شہید ہونا ہے تے شہید مولا علی دے مقابلے وچ ہوئے. معلوم ہویا اپنے علم اور اجتہاد چو صحیح سن عند اللہ. اپنے علم اور اجتہاد وہ اللہ دے نزدیک صحیح سن. اگر صحیح نہ ہوندے یعنی کیا مطلب کہ اگر انہاں دا اے فسق و فجور اور گمراہی ہونا سی عمل تو شہادت کیوں لبدی؟ معلوم ہویا اجتہادی مسئلہ سی، خطا اجتہادی سی، اس دے اندر بھی ایک ثواب انہاں نو لبا ہے. ایک ثواب لبن دی وجہ نال شہادت دا رتبہ ملیا جدی بشارت آمنہ دے لال نے عطا فرمایا. دوستان گرامی، حضرت زبیر بن عوام شہید ہو گئے. تفصیل اس نہیں جانا چاہتا. حضرت زبیر بن عوام شہید ہو گئے. انہاں دا قاتل مولا علی دے دھڑے دا، مولا علی دے پاسے دا قاتل جڑا شخص سی او دا نام سی عمیر بن جرموز مجاشعی. عمیر بن جرموز مجاشعی یہ بدبخت شخص سی جن نے حضرت زبیر بن عوام نو شہید کیتا. مولا علی والے پاسوں ہو کے شہید کیتا ہے. توجہ ذرا، یہ شہید کر کے جنگ تو بعد مولا علی دے کول آن کے دروازہ کھٹکھٹایا. دروازہ کھولو، ابن جرموز آیا ہے جنہیں زبیر نو قتل کیتا ہے. مولا علی نے فرمایا دروازہ کھولو. داخل ہویا، آپ نے فرمایا زبیر دیا قاتلا تینو جہنم جانا چاہیے. جا وڑ جہنم نو. ایڈی صحیح روایت ہے کہ جنی بخاری دی کوئی حدیث صحیح. طبقات ابن سعد دے اندر ایک نہیں کئی سنداں نال او بھی بخاری مسلم دیاں شرطاں دیاں سنداں دے نال حدیث اجازت آ کے منگی. اجازت لین والے نے آخیا ھذا ابن جرموز قاتل الزبیر علی الباب یستاذن فقال علی علیہ السلام لیدخل قاتل ابن صفیۃ النار. سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ان لکل نبی حواریا وحواری الزبیر. حضور مولا علی نے فرمایا جس لئے ابن جرموز نے قاتل زبیر بن عوام نے اجازت منگی، بندے نے آن کے دسیا حضور بار بندہ آیا ہے جنہیں حضرت زبیر نو قتل کیتا ہے. او دے دسن دا مطلب یہ سی کہ تواڈے والے پاسے دا بندہ ہے، تواڈے مقابلے وچ آن والے صحابی حضرت زبیر نو مار کے آیا کھڑا ہے. او دے دسن دا مطلب یہ سی پاک علی خوش ہو کے انہوں بلاؤن گے. مولا علی سرکار نے فرمایا آن دو. جس لے آیا
فرمایا ابن صفیہ یعنی حضرت صفیہ دے پتر زبیر بن عوام دے قاتل نو جہنم جانا چاہیے. کیوں؟ میں رسول اکرم تو سنیا ہے ہر ایک دا مخلص یار تے حواری ہے. میں محمد رسول اللہ دا حواری زبیر ہے. اللہ اللہ اکبر. توجہ ہے. طبقات ابن سعد فریقین دے نزدیک معتبر کتاب شمار ہوندی. بہت ساریاں سنداں نے وقت دی قلت دی وجہ نال وقت دی قلت دی وجہ نال میں اسناد نہیں پڑھ رہا. حضرت زبیر بن عوام دے حالات طبقات ابن سعد دے اندر کوئی دیکھے تو اے روایت صحیح سنداں بخاری مسلم دیاں شرطاں دے نال ان نظر آئے گا. ابن جرموز قتل کر کے آیا, اجازت منگی, مولا علی نے فرمایا آن دو. آیا دے فرمایا لیدخل قاتل ابن صفیہ النار. صفیہ دے پتر مولا علی نے اس موقع دے اوتے رسول اللہ دی پھپھی پاک دا نام اس واسطے لیا سی پتہ چل جاوے ظالماں کنوں مار کے آیا کھڑا تے پھر علی کول داد لینا. ممکن ہے حضور دی پھپھی دے پتر نو مارے تے علی داد دے وے, ممکن ہے تا اس موقع تے حضور مولا علی مشکل کشا نے حضور دی پھپھی پاک دا نام لیا اور حضرت زبیر نو انہاں دا پتر آکھیا تاکہ اشارہ ہوئے پڑھن سنن والےاں نو. اور اس نو کہ کیویں ممکن ہے علی داد دے وے اس بندے نو جیڑا حضور دی پھپھی دے پتر تے اتوں حواری رسول اللہ. اللہ اکبر و کبیر. او سجنا عجیب گل ہے شاہ علی مشکل کشا دا انہوں فرمانا تینوں جہنم جانا چاہیے, تو جہنم دا حقدار ہے, تو جہنم دے لائق جہنمیاں والا کم کر کے آیا کھڑا ہے. یہ عجیب گل ہے. اتے مولا علی سرکار دی طرفوں ہو کے پھر مقابل نو ماردا ہے پیا, مقابل نو ماردا ہے پیا. مولا علی داد دین دی بجائے جنت دی آکھن دی بجائے مولا علی فرماندے نے تو جہنمی والا کم کر کے آیا کھڑا ہے. ایک گل پہ دس دیے صحابہ جنگ دے ارادے نال کٹھے نہیں سن ہوئے. اگر جنگ دے ارادے نال کٹھے ہوندے تے فرماندے واہ شاباش بھائی کرو جنتی والے کام اٹھو. توجہ نہیں فرمائی نے. انہاں الٹا کی فرمایا او تینوں جہنم جانا چاہیے, تو تے جہنمی والے کام کر کے آیا کھڑا ہے. گل سمجھی ذرا. صحابی رسول نو ماریا ہے, صحابی نال بغض رکھیا ہے مولا علی نو خوش کرنے واسطے, تے مولا علی نے فرمایا ہے جہنمی ہونا چاہیے, جہنمی والا کام میں نے کیتا ہے. معلوم ہویا مولا علی نے دسیا ہے اگر کوئی مینوں راضی کرنا چاہے حضور دے صحابہ دی دشمنی نال تے میں علی کدی نہیں راضی ہو سکدا. اللہ اکبر. سمجھ نہیں آئی نہیں. یہ اشارت نہ سمجھو.
یہ نس اشارہ کر رہی ہے، مولا علی دا فرمان اشارہ کردا ہے، صاف ہر بندے نو سمجھ آوندا اشارہ